بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ حضرت خواجہ حسن بصری کہہ دیو سبحان اللہ۔ اے وہ جنا ہے جس کی 14 سال دی عمر دے اندر جس دے سر تے مولا علی شیر خدا خلافت دی پگ رکھی۔ خواجہ حسن بصری فرمان دینے میں طواف کعبہ کیا کرنا تھکتے نہیں ہو گئے طواف کعبہ تے فرمان دینے ایک نوجوان نو میں ویکھیا وہ بھی طواف کعبہ کر رہے لیکن وہ دے مونڈے آتے میں نو گٹھری نظر آئی۔ خواجہ حسن بصری فرمان دینے میں آواز دیتی کعبہ دا طواف کرن والے جوانا ذرا رک جاؤ۔ نوجوان رکیا۔ خواجہ حسن بصری فرمان دینے میں پوچھیا بھی آپ فرمان دینے میں اس نے کیا کہ وزن اٹھا کے گٹھڑی اٹھا کے طواف کعبہ پہ کرنا ہے۔ اے اللہ دا گھرے خانہ کعبہ مکہ شریف اے گٹھڑی اتار کے رکھ دے تاکہ آسانی نال طواف کعبہ کر سکے۔ اے وزن اتار کے رکھ دے۔ حضرت خواجہ حسن بصری فرماندے نے جدوں اے میں بات کی تھی تے نوجوان نے عرض کی تھی حضور اے جڑی گٹھڑی میرے مونڈیاں تے اگر میں اتار کے رکھ دیاں تے رب میرا طواف قبول کر لے گا؟ ایک باری پھر کہو نا رب میرا طواف قبول کر لے گا؟ خواجہ صاحب فرماندے نے خواجہ حسن بصری فرماندے نے میں حیران ہو کے پوچھیا وہ کیڑی شے جڑی مونڈیا تو لا دے میں تے رب تیری حاضری نہ مننے؟ عرض کیتی حضور میرے کندیاں تے میری بڈی تے ضعیف مائیں ہن مسئلہ دسنا انہوں مونڈیا تو لا کے پھر کعبے دا طواف کرا رب طواف من لے گا؟ حضرت خواجہ حسن بصری دیاں اکھاں دے اندر آنسو آ گئے تے آپ ٹر پے عرض کیتی حسن ذرا گل تے دس جا مسئلہ تے دس میں ملک شام تو آیا ملک شام دی آخری حد دے رہن والا اج میں 14 سال گزر گئے میں ہر سال ملک شام تو مانو کندیاں تے اٹھایا لا کے ننگے پیری ملک شام تو ٹریا 14 حج مانو کرائے میں مسئلہ پوچھنا سی کیا میں ماں دا حق ادا کر دیتے یا نہیں؟ خواجہ حسن بصری دی چیخ نکل گئی۔ آپ نے فرمایا مسئلہ پوچھن والے ماں دے پیٹ وچ جڑی تو ایک کروٹ لئیے او دا مل بھی ادا نہیں ہویا او دی قیمت بھی ادا جڑی ماں دے پیٹ وچ تو ایک کروٹ لئیے او دا حق ادا نہیں ہویا۔ تو ماں دا حق پیا پوچھنا ہے آ سجنا ماد کران جنہاں نے ماں باپ کی نوکری دیتی ہے انہاں نو کی ملے ہے جنہاں نے ماں باپ دا دل دکھایا نا حضرت علقمہ نبی دا صحابی ہوش کر نا علقمہ صحابی محمد رسول اللہ دا تے علقمہ دی بیوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیغام پہ جیا بندہ پہ جیا عرض کیتی حضور بڑی غمگین ہاں بڑے پریشان ہاں میں کیوں ہوئے صحابی تو اڈا علقمہ آخری وقت زبان تے کلمہ نہیں آؤں گا ہوش کر ماں باپ نو تکے دین والے علقمہ رسول اللہ دا صحابی
آخری وقت علقمہ دی بیوی نے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر بندہ ٹوریا حضور علقمہ دا آخری ویل ہے پر زبان تے کلمہ نہیں آؤندا میرے نبی نے فرمایا عمار قریبا اے صہیب قریبا اے میرے بلال ذرا قریبا الکتی یا رسول اللہ حکم فرمایا جاؤ علقمہ دے کول جا کے کلمے دی تلقین کرو حضور دے تینے جلیل القدر صحابی علقمہ دے گھر پہنچے جا کے اچھی اچھی کلمہ پڑھ دینے نہ لکھنے نے علقمہ آخری تیرا ویل ہے کلمہ پڑھ لے علقمہ نے رو کے اکھاں چوں انگلی نال اشارہ کیتا میں کوشش کرنا پر زبان تے کلمہ ہوندا ہی زبان تے کلمہ نہیں ہوندا صحابی رسول دی گل ہو رہی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دوڑے دوڑے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر پہنچے عرض کیتی یا رسول اللہ علقمہ نو کلمے دی تلقین بھی کیتی علقمہ دے کول اچھی اچھی کلمہ بھی پڑھنے ہوں لیکن علقمہ انگلی دے اشارے نال کہندہ ہے میری زبان تے کلمہ ہوندا ہی نہیں میرے نبی پاک علیہ السلام نے فرمایا پتہ کرو علقمہ دے ماں باپ چکے زندہ ہے عرض کیتی یا رسول اللہ علقمہ دی بڑی ماں وڈیری ماں زندہ ہے سرکار نے پیغام بھیجا فرمایا یا تو آ یا میں خود چل کے آنا اور حضور پھر خود ہی تشریف لے علقمہ دی بڑی ماں قدمہ بلڈگ پئی عرض کیتی آقا میں قربان تساں تکلیف کیوں کیتی میں نو حکم کر دیو حضور بیٹھ گئے سرکار نے فرمایا سچ سچ دسی علقمہ کیسا انسان ہے عرض کیتی حضور شب بیدار پچھلی راتی مصلی تے رون والا تہجداں پڑھن والا یا رسول اللہ نماز کدے چھوڑی نہیں زکاة ادا کرن والا صدقات تے خیرات دین والا روزہ کدے چھوڑیا نہیں فرمایا میں ایک گل نہیں پوچھدا میں ایک پوچھنا میں تو راضی ہے یا ناراض ہے تیرے نال کیسا سلوک سو تو راضی ہے یا ناراض ہے مائی شہبہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے زخم دکھ گئے مائی شہبہ رو کے فرمان لگیاں کملی والے اے میرے آقا میں تے ناراض ہاں مینوں انہیں بڑے بخت دیتے دیکھو نا میں علیحدہ زندگی گزار رہی ہوں فرمایا کی معاملہ ہے عرض کیتی یا رسول اللہ بیوی دا تے بڑا تابعدار ہے بیوی دا بڑا فرما بردار ہے بیوی نو ماں تے ترجیح دیندا ہے سنو میرے نبی دا فرمان سرکار نے فرمایا جس نے اپنی ماں تے اپنی بیوی نو ترجیح دیتی ہے اللہ اس دا رسول اور فرشتے اندی اس تے لعنت ہے ہاں لعنتی نہ بن انعام دا مستحق بن ماں باپ دی نوکری دے کے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ماں رو پئی عرض کیتی یا رسول اللہ نمازی بھی بڑا ہے تہجد گزار بھی ہے شب بیدار بھی ہے صدقات بھی دینا ہے خیرات بھی دینا ہے روزے بھی بڑے رکھنا ہے لیکن بیوی نو میرے تے ترجیح دینا ہے بیوی نو میرے تے ترجیح دینا ہے میرا کدے حال نہیں پوچھیا سرکار نے فرمایا اے علقمہ دی اماں علقمہ نو معاف کر دے
عرض کی یا رسول اللہ میں نے بڑے دکھ دیتے میں اپنے سینے دے اندر گنجائش نہیں رکھ دی کہ علقمہ نو معاف کر دے ماں. میرے نبی نے فرمایا بلال پھر لکڑیاں کٹھیاں کر. بلال لکڑیاں کٹھیاں کر بالن کٹھا کر. بالن کٹھا کیتا نا فرمایا اگلا دیو لکڑیاں نو اگلا دیو. مائی نو پتا چلیا دوڑی دوڑی نبی دے قدمی آ لگی. عرض کی یا رسول اللہ میرا بے ادب تے ضرور ہے نافرمان تے ضرور ہے لیکن میری اکھاں وچ طاقت نہیں میں پتر نو جلدیاں ویکھاں. میرے نبی نے فرمایا مینوں قسم ہے اس رب ذوالجلال دی جدے قبضہ قدرت اندر محمد دی جان ہے. اے علقمہ تو تے دنیا دی گل پہ کرنی ہے جے کر سنو معاف نہیں کرے گی. علقمہ نو نہ نماز فائدہ دے گی نہ روزہ فائدہ دے گا نہ حج فائدہ دے گا نہ زکات فائدہ دے گی. یہ چاہیے ہے علقمہ کی دنیا آخرت سمر جائے. علقمہ نو معاف کر دے. ماں راضی ہوئی تے صحابی علقمہ دی چار پائی دے کول جڑا بیٹھا ہے ماں گھر راضی ہوئی تے علقمہ دی زبان تے کلمہ جاری ہو گئے. صحابی خوشی نال دوڑ آیا فرمایا کی خبر ہے. عرض کیتی یا رسول اللہ علقمہ دی حالت بھی اچھی ہو گئی ہے اور علقمہ دی زبان تے کلمہ جاری ہو گیا ہے. بڑی فصاحت و بلاغت نال کلمے دا ہن ورد پیا کردا ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا ات تو خبر پیا دینا ہے ایک خبر میرے کولے کملی والے او کیڑی. فرمایا جدو علقمہ دی ماں راضی ہوئی خدا بھی راضی ہو گئے. میں پچھلے جمعے بھی غالباً شاید عرض کر رہا تھا کہ اللہ دے رسول نے فرمایا ماں دیاں پیران دے تھلے جنت ہے. الجنت تحت اقدام الامہات. میرے نبی نے محرب باللام استعمال فرمایا. اے نہیں فرمایا ماں تہجد گزار ہوئے ماں عابدہ زاہدہ ساجدہ راکعہ ہوئے. فرمایا ماں جیسی بھی ہے تیری جنت او دیا پیران دے. اور ماں ایک پاسے ماں دی عظمت دسی نا ماں دی عظمت دسی کہ ماں او شان رکھ دیئے کہ جنت او دے پیران دے اتے نے تھلے رکھ دیتی. کتھے رکھ دیتی؟ ماں دے پیران دے تھلے جنت رکھ دیتی. تاں کاشف کہندہ کہ ماما نرم گلاب تے قد کرن قبول جدائی او کر چھڑن قربان خزانے تے کر لین قبول گدائی. اب پترا عیب چھپاون تے نہ سنن کدے برائی. پر آدم او وڈا کافر جن ماں دی قدر نہیں پائی.